جٹ مائیکل جارڈن ہان دی اے، زندگی موت دے کھیڈاں چ، میرے بیلی چندرے ڈنڈ ماردے جیلھاں چ، میرے بیلی چندرے ڈنڈ ماردے جیلھاں چ۔ ہاں جی، کداں، کی حال آ؟ تگڑے ہو سارے؟ پاکستان زندگی موت دے کھیڈاں دے وچ مائیکل جارڈن ہی آ۔ کتے نہ کتے پاکستان دے سنگھ جیہڑے آ اوہ پھسے رہندے آ۔ تہانوں پتہ کہ ایس سمیں پاک افغان بارڈر تے جنگ لگی ہوئی آ ڈیورنڈ لائن تے۔ اور سارے ویراں اگے دعا دی اپیل ہے کہ پاکستان دے حق اندر دعا کرو کہ اللہ پاک پاکستان نوں فتح نصیب فرمائے، کیونکہ پاکستان زندگی چ پہلی واری اپنے حقیقی وراثتی تے زمینی دشمن دے نال لڑ رہیا۔ افغانستان ساڈا حقیقی وراثتی تے زمینی دشمن ہے۔ لوک انڈیا نوں اپنا دشمن مندے نیں، انڈیا سانوں اپنا دشمن مندا۔ میں کہندا گل غلط ہے۔ انڈیا پاکستان اک دوسرے دے وچوں نکلے ہوئے نیں، یعنی کہ اک ہی تھان توں لتھا ہویا کپڑا ہے کہ اک ملک پنجاب جیہنوں 1947 دے وچ سیاسی انتقام دے ونڈ کے اک پاسے صوبہ بنا تا چڑھدے پنجاب، اور دوجا جیہڑا حصہ آؤندا بچیا لہندے پنجاب دا، اوہدے نال رولے والے پلاٹ جوڑ کے تے اوہنوں اک ملک بنا تا جیہدا ناں رکھ تا پاکستان، جیہڑا فیر 1971 دے وچ ٹٹا وی، جیہدے اج وی رولے پئے ہوئے نیں۔ لیکن الحمدللہ اسیں خوش ہاں کہ پاکستان دے وچ بیٹھے ہاں۔ اللہ پاک پاکستان نوں قیامت تک آباد رکھے۔ میں گل ایہہ کیتی کہ افغانستان ساڈا حقیقی زمینی تے وراثتی دشمن ہے۔ ساڈے نال دشمنی ایہناں دی وراثت توں ہے۔ تسیں محمود غزنی توں لے کے راجہ جیپال دی تاریخ پڑھ لو، تسیں احمد شاہ ابدالی توں لے کے ہری سنگھ نلوا، مہاراجہ رنجیت سنگھ دی تاریخ پڑھ لو۔ تسیں پاکستان بنن دے ویلے افغانستان دا صدر سی ظاہر شاہ، اوہدے توں لے کے قائداعظم محمد علی جناح، اوہدی تاریخ پڑھ لو کہ ظاہر شاہ نے پاکستان نوں قبولیا ہی نہیں سی۔ افغانستان نے، اوہناں نے کہیا سی کہ پاکستان نوں اسیں ملک ہی نہیں مندے۔ جد روس نے چھتر مارے تے اوہناں جا کے پاکستان نوں تسلیم کیتا۔ ساڈے دشمن نیں۔ اور اج دے سمیں دے وچ طالبان نے، ٹی ٹی پی ہے، دہشت گرد، ایہناں ساڈے لکھاں معصوم بچے سکولاں دے وچ، کالجاں دے وچ، یونیورسٹیاں دے وچ، درگاہواں تے جتھے پبلک دی بھیڑ ہوندی سی، اوتھے بلاسٹ کر کے ایہناں مارے نیں نمک حرام لوکاں نے۔ گل کرن دی ہے کہ اج دے سمیں دے وچ اگر پاکستان افغانستان تے قبضہ کر لیندا تے کسے بندے نے گل نہیں کرنی کہ پاکستان نے اسلام دی سربلندی واسطے افغانستان تے قبضہ کیتا۔ اگر افغانستان پاکستان تے قبضہ کر لیندا تے ساڈے وچوں ہی غلط ڈی این اے دے بندیاں نے اٹھ کے تحریراں، مورخین بن جانا، کالم لکھ دینے نیں، کتاباں لکھ دینیاں نیں، جیہڑی کل نوں ساڈے بچیاں دی تاریخ بننی ہے۔ اوہناں کہنا جی افغانستان نے پاکستان تے قبضہ اس توں کیتا کیونکہ ایتھے اسلام خطرے دے وچ سی، اسلام دی سربلندی واسطے افغانستان نے پاکستان تے قبضہ کیتا۔ اوہناں نے دین واسطے اپنیاں جاناں قربان کیتیاں نیں، قربانی دے کے ملک لیا پاکستان، ایتھے اسلام دا جھنڈا اچا ہوئے گا۔ اوریا جان مقبول ورگے کئی بندے نیں، کئی ہور رائٹر نیں۔ اور ایہی اج دے جیہڑے دہشت گرد نیں، ایہناں نے، طالباناں نے ساڈے کل نوں ساڈے بچیاں دے ایہناں نے ہیرو تے رول ماڈل بن جانے نیں۔ جس طرح ساڈے غزنی، غوری، ابدالی تے مظفر سدوزئی ساڈے ملتانیاں دے ہیرو بنے ہوئے نیں کہ جنہاں ساڈے پنجاب نوں لٹیا، ساڈے لوکاں نوں ماریا، ایتھے قبضے کیتے اور اج دی تاریخ دے وچ اوہ ساڈے ہیرو بنے ہوئے نیں۔ مینوں اوہناں سمیاں دے وچ ساڈے بابیاں دا قول یاد آ کہ در کھلا حشر عذاب دا، برا حال ہویا ویکھ پنجاب دا۔ ایہہ افغانیاں لئی ساڈے بزرگاں نے الفاظ بولے ہوئے نیں۔ بابا بلھے شاہ جی کہندا کہ کھادا پیتا لاہے دا، باقی احمد شاہے دا، کہ کھا پی لو، جو کھادا پیتا تہاڈا اوہی ہونا، باقی سارا احمد شاہ ابدالی دا۔ ہاں، اوہ لٹ کے ایتھوں لے کے جاندے ہوندے سی۔ ایہہ اوہناں دی ہی نسل ہے، اوہناں دا ہی ڈی این اے۔ مڑ کے مہاراجہ رنجیت سنگھ دی حکومت آؤندی ہے، ہری سنگھ نلوے دی حکومت آؤندی ہے، اوہناں ایہناں نوں ایتھوں دھک کے کڈھیا، مار کے کڈھیا، کٹ کے کڈھیا تے اوہ جا کے قلعہ جمرود بنایا اور کابل نوں فتح کیتا، کابل کولوں ٹیکس وی لیندے رہے۔ اس توں بعد ایہہ پاکستان دے وچ لہندے پنجاب دی دھرتی تے، پنجاب دی دھرتی تے دوبارہ ایتھے راج کرن واسطے نہیں آئے، صرف جتیاں پالش کرن واسطے آئے نیں۔ لیکن دوبارہ فیر اسیں مسلم بھائی چارے دا راگ الاپ کے تے فیر اسیں ایہناں نوں گل نال لایا، ایہناں نوں تھاں دتی، چھت دتی، ہر شے کھان پین دتا تے ایہناں لوکاں نے ہٹ کے ساڈے دشمن دی جھولی چ بہہ کے سانوں ہی ایہناں نے روڑا ماریا۔ گل سانجھی کرن دی ایہہ نا کہ ساڈے بڑے سارے لوک سوشل میڈیا تے بہہ کے گلاں کردے پئے نیں کہ جی گدڑ دی موت آؤندی ہے تاں شہر ول نوں بھج پیندا، تے جے کسے دی سلطنت، کسے دا اقتدار ڈگنا ہوندا تے کسے دا غرور ٹٹنا ہوندا، کسے دی فوج نوں کسے نے پرکھنا ہوندا تے اوہ جا کے رب اوہناں دا پنگا پوا دیندا افغانیاں دے نال، تے فیر افغانی اوہناں نوں بھجا دیندے نیں۔ افغانیاں نے سوویت یونین نوں بھجایا، افغانیاں نے روس نوں بھجایا، افغانیاں نے امریکہ نوں بھجایا، افغانیاں نے برطانیہ نوں بھجایا، فلانے نوں بھجایا، فلانے نوں بھجایا۔ اوہ کسے نے قبضہ نہیں ہون دیندے۔ میں گل ایہہ تہاڈے نال سانجھی کروں گا کہ افغانی چتو نیں سرے دے، کیونکہ اوہ جنگ لڑنا جاندے ہی نہیں، اوہ جنگ اج تک لڑ ہی نہیں سکے، ہمیشہ لڑدے رہے نیں گوریلا وار۔ گوریلا وار، اوہ چتواں والی لڑائی، لک کے وار کردے رہے نیں۔ جدوں سامنے کھلو کے بارڈر تے ہک تے گولی کھانی تے ہک تے گولی مارنی، پتہ اودوں لگنا۔ پاکستان دی آرمی ایس سمیں بارڈر دے اتے ہک تے گولیاں کھا رہے نیں، ساڈے جوان ہک تے گولیاں مار رہے نیں اور چار توں پنج چوکیاں ایہناں خوارجاں دیاں، دہشت گرداں دیاں، طالباناں دیاں، ٹی ٹی پی والیاں دیاں ایہناں قبضے چ لے لئیاں نیں۔ ادھا افغانستان دا علاقہ جیہڑا ڈیورنڈ لائن دا، اوہ ایہناں قبضے دے وچ لے لیا ساڈے فوجیاں نے۔ حالانکہ ساڈے 16 فوجی اوتھے شہید وی ہوئے نیں، لیکن اس چیز دا دکھ کوئی نہیں گا۔ جیہڑے ایہہ بڑکاں ماردے سی کہ سانوں کدے کوئی جت نہیں سکیا، ایہہ ہمیشہ افغانستان دی دھرتی رکھیل رہی آ سلطنتاں دی، بادشاہواں دی۔ سب توں پہلاں ایہنوں لٹن والا بندہ سی، میرے کول لکھیا ہویا، ایرانی بادشاہ سائرس، کوروش اعظم جیہنوں کہیا جاندا، 2500 سال پہلے اوہنے افغانستان نوں جتیا۔ اس توں بعد سکندر یونانی نے ایہناں نوں جتیا، اس توں بعد چندر گپت موریہ نے ایہناں نوں جتیا، اس توں بعد ساسانی بادشاہ نے ایہناں نوں جتیا۔ فیر اسلام آؤندا، خلفائے راشدین، اوہناں ایہناں نوں ایتھے آ کے جتیا۔ غزنی آیا جو کہ نسلتاً ترک سی، اوہنے ایہناں نوں جتیا۔ مڑ کے غوری آؤندے نیں، غیاث الدین غوری 1163 دے وچ آیا۔ ایہہ پشتون نیشنلسٹ کہندے نیں کہ اوہ بندہ جیہڑا ہے سی پشتون سی، لیکن مورخین، محققین کہندے نیں کہ اوہ ایرانی سی، نسلتاً اوہ تاجک سی۔ اوہ خود نوں وی ایرانی تے تاجک ہی کہندا سی، اوہ افغانی کوئی نہیں سی۔ اوہنے ایہناں نوں جتیا۔ سوویت یونین نے ایہناں نوں جتیا، اپنی مرضی نال ایہناں نوں چھڈ کے گئے نیں، ایہناں کول کڈھ نہیں ہوئے ایتھوں۔ ایہناں نوں امریکہ نے جتیا، امریکہ اپنی مرضی نال ایہناں نوں چھڈ کے گیا، ایہناں دی نسلاں خراب کر کے گیا، اپنا DNA ایہناں دے وچ پا کے گیا۔ برطانیہ ایہناں نوں جتیا، برطانیہ اپنی مرضی نال ایہناں نوں چھڈ کے گیا، کسے نے نہیں کڈھیا۔ ہری سنگھ نلوہ، مہاراجہ رنجیت سنگھ، اوہناں ایہناں نوں جتیا، ایہناں کول ٹیکس وصولیا۔ قلعہ جمرود اج وی نشانی ہے۔ جے اوتھے ہری سنگھ نلوہ قلعہ نہ بناؤندا تے کسے لوکاں مننا ہی کوئی نہیں سی کہ پنجابیاں نے کابل فتح کیتا ہویا۔ ایہہ لوک جیہڑے بہہ کے گلاں کردے نا کہ جت نہیں سکنا ایہناں نوں، ایہہ انج نہیں کر سکنا، سائیاں ٹھوکیا ہویا تے چنگی طرح ٹھوکیا۔ تے ہن فیر ایہناں دی واری آ ٹھوکن دی۔ انشاءاللہ تعالیٰ اللہ پاک خیر رکھے، ایہناں نوں ٹھوکے گی ساڈی پاک آرمی۔ آرمی اگے اک ہور گزارش آ کہ اپنے میزائلاں دا ناں غوری، غزنی توں بدل کے ہری سنگھ نلوہ تے مہاراجہ رنجیت سنگھ رکھن، تاکہ ایہناں افغانیاں نوں پتہ ہووے کہ جیہڑے یودھیاں نے صدیاں پہلے ایہناں نوں ٹھوکیا سی، ایہناں دے وڈکیاں نوں ٹھوکیا سی، اج وی اوہناں دے ناں تے میزائل، پنجابی شیراں دے ناں تے میزائل تیار نیں، جو کہ ایہناں دیاں راتاں دیاں نیندراں حرام کردے نیں۔ ایہناں دیاں ماواں جیہڑیاں گلاں کر کے بچیاں نوں سواؤندیاں نیں کہ سوں جا پت ہریا اگلے، تے اوہناں نوں پتہ ہووے کہ میزائل بارڈر دے اتے کھلوتا، تے یقین کر جو ایہہ سوندے وی نہ سون کدی ہری سنگھ نلوے دا ناں سن کے۔ اسی ایہہ گل پہلاں وی کردے سی، ہن وی کردے اور اسی ہمیشہ کردے رہواں گے کہ پاکستان آرمی نوں اپنے حقیقی وراثتی تے زمینی دشمن واسطے اپنے میزائلاں دے ناں ہری سنگھ نلوہ تے مہاراجہ رنجیت سنگھ رکھنے چاہیدے نیں، کیونکہ اوہ ساڈی دھرتی دے سپوت سی، ساڈے پنجاب دے سپوت سی، ساڈے پنجابی سپوت سی، ساڈے گجرانوالے دے جمے جائے سی۔ اور اینڈ تے میں گل کرنی ہے کہ جیہدی وجہ توں لڑائی چھڑی ہوئی ہے کہ ڈیوڈ لائن ایہناں نوں منظور نہیں ہے، جیہڑی کہ 1973 دے وچ سردار داؤد نے پہلی واری جیہدا رولا پایا، صدر افغانستان ظاہر شاہ دا تختہ پلٹ کے اوہنے کہیا سی کہ مینوں ڈیوڈ لائن جیہڑی ہے منظور نہیں آ، اسی ایداں ہی پاکستان دے وچ جانا، اسی جا کے اوتھے منشیات ویچنی آ، اسی جا کے اوتھے کلاشناں ویچنیاں، اسی جا کے اوتھے نسلاں خراب کرنیاں، لوکاں نوں نشے دے اتے لاؤنا، جو کہ ایہہ اج وی کر رہے نیں اسلام دے ناں تے، مسلم بھائی چارے دے ناں تے۔ اور اگوں ساڈے لوک ایموشنل نیں جیہڑے ایہناں نوں کہندے نیں کہ آ جاؤ، کوئی گل نہیں، ساڈے مسلم بھرا نیں، تہاڈے اوہ مسلم بھرا کوئی نہیں۔ گل اینڈ تے ایہہ آؤندی ہے کہ جے ایہناں پشتوناں نوں جیہڑے ایدھرلے پاسے بیٹھے ہوئے نیں، ایہناں نوں ڈیوڈ لائن منظور نہیں ہے، جیہڑے پاکستان چ بیٹھے نیں، فیر سانوں وی ریڈ کلف لائن منظور نہیں ہے۔ اودھرلے پاسوں جے تسی افغانستان کابل جانا چاہندے ہو تے اسی وی امرتسر جانا چاہندے ہاں۔ ساڈیاں سرکاراں نوں ایہہ وی ریکویسٹ میں کراں گا کہ تسی ریڈ کلف لائن وی چکو۔ جے ایہناں نوں ڈیوڈ لائن منظور نہیں آ، سانوں وی ایہہ لائن منظور نہیں آ، جیہدے وچ دھکے نال لائن کھچ کے لکھاں پنجابیاں دیاں لاشاں واہگے دی کندھ تھلے نپ کے تے اتوں جیہڑی تار کھچی ہوئی آ، امرتسریا لاہور آوے، لاہوریا امرتسر جاوے، فیر ریڈ کلف لائن وی نہیں ہونی چاہیدی۔ اللہ دے حوالے۔ باقی ایہناں نمک حراماں نوں ٹھوک کے رکھو، نہ دکان کرائے تے دیو، نہ مکان کرائے تے دیو۔ جتھے لبھدے نیں ایہناں نوں جتیاں نال چکو، کڈھو ایہناں نوں پنجاب دے وچوں باہر۔